اگر فلسطین کی حمایت تم بچو یہ سمجھتے ہو کہ یہ جرم ہے تو ہم ملین مارچ کرنے اسلام آباد آ رہے ہیں. بس یہ ہے. اور یار اقبال کہتا ہے فضائے بدر پیدا کر تیری نصرت کو فرشتے آج بھی گردوں سے اتر سکتے ہیں قطار اندر قطار. اقبال کہتا جھلیا گھر بیٹھے نہیں فرشتے آنے پہلے بدر تجاتا صحیح. قرآن کہتا بے الف من الملائکت مصومین. قرآن کہتا 1000 فرشتہ 2000 فرشتے 3000 4000 نشان والے فرشتے بھیجتے ہیں. میرے حبیب انی معکم میں بھی تواڈے نال ہاں رب کہندا میں بھی تواڈے نال ہاں ودو تو صحیح. لیکن یا ایھا الکفرہ اقتلوا الفجر. ہاں اے تا جناب فاجر ہو گیا نا. اے تا جناب چھڑ دیتا حضور دا دین چھڑ دیتا اور جہاد چھڑ دیتا. اے بے کہ یار کوئی میدان چاہے انہاں دی کی جرت محمد عربی دے غلامہ دے کے بارے. اے بی عربی نہرے میجر امیر افضل حضور پاک کا سپاہی انہیں اپنی کتاب وچ لکھیا. انہیں کیا اے جناب 65 دی جنگ وچ جناب اسی کھڑے ساں بی عربی دے ادھر تے فوج آ گئی انڈین فوج بی عربی دے اوتے آ گئی. انہیں کہا ساڈے کو امونیشن بھی ختم اسلحہ بھی ختم پیچھے سپلائی بھی بند جناب ساڈا کوئی پرسان حال نہیں. اسا کیا یار مرنا تو ہے چلو آؤ ہن مریے. کہندا اسا نویاں وردیاں مائیاں تے جناب ہندوستان دے ٹینکر دے سامنے کھڑے ہو گئے. کہندا اسی کیا نعرہ تکبیر. کہندا جدو نعرہ تکبیر لایا نا تے ہندو فوج اپنے ٹینک چھوڑ کے نس گئی. ہندو فوج اپنے ٹینک او کہندا 8 گھنٹے اسی نعرہ تکبیر نعرہ رسالت تے نعرہ حیدری نال او فوج روکی رکھی. اوے مسلمان دے تے نعرے وچ اتنی پاور ہے. اے جس نو یقین نہ ہوے میں حوالہ دے قائل دینا ہیڈ لیمپ دی کتاب صلاح الدین ایوبی اے لکھی بھی انگریز مورخ نے اور عیسائی مورخ نے اور بڑا متعصب مورخ ہے. اس نے صلاح الدین ایوبی دی بڑی کردار کشی دی کوشش کی تھی لیکن اے گل انہیں لکھی انہیں کیا صلاح الدین ایوبی کدے بھی اسلحے دے اعتبار نال کدے بھی جناب فوجاں دے اعتبار نال کدے بھی جناب